الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت ربر شریعت آل رسول نسل رسول خون بطول جناب صاحب زادہ پیر سید محسن علی شاہ صاحب گیلانی دامت برکاتہ ملالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامین کرام آجدہ پاکیزہ اجتماع بسلسلہ پنجویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اس چک نمبر 247 ریب میانی فیصلہ باد دے اندر انعقاد پذیر جامعہ مسجد مکی مدنی میں شکر گزارا تمام منتظمین محفل دا جنہاں نے بڑے دوست کو احتشام نال اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منو اور آپ احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا اج دی اس محفل مبارکہ دے بانی جناب میاں محمد مجتبہ نقشبندی صاحب اللہ والے محمد ناصر بھٹی صاحب میاں غلام مرتضیٰ نقشبندی اور انہا دے دیگر تمام معاونین کافی سارے نام نوجوانہ دے تحریر نے دعا گوہاں کی رب تعالیٰ نبی پاک دا صدقہ سارے دی حاضرین و قبول فرمائے حافظ محمد تیمور طاہراسی صاحب نے بھی خطاب ماشاءاللہ فرمائے اور نقیب محفل نقیب ملت برادر عزیز جناب محمد سیف الرحمن سیف قادری صاحب جنہاں نے اپنی نقابت دل پذیر نال سر شام تو ہون تک آپ احباب نو محظوظ فرمایا اللہ رب العزت انہاں دے لہن دے اندر بھی مزید برکات نصیب فرمائے جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب پورا قافلہ بھائی ظفر صاحب میں دیکھ رہا
نوجوان تشریف لے کے آئے محمد عمران صاحب اللہ تبارک و تعالیٰ سارے دا انہاں قبول فرمائے حافظ جی نعرہ مارن دی تیاری چنے پر میں نے پتہ لگ گیا زندہ باد زندہ باد یہ روزانہ ہر محفل تے ہوندے نے منوں بھی یاد نہیں رہندا مگر نعرہ لگا کے روزانہ میں یاد کراندے نے میں آیا جی میرا بھی نام لے لو تو حافظ جی بھی آئے نے جی تو وقت کافی بھائی گزر گیا رات 2:30 ہو گئے تو میں بڑا حوصلہ سمجھدا تہاڈا کہ تسی رات اس وقت تک ماشاءاللہ بڑے فریش بیٹھے ہو اللہ تبارک و تعالیٰ سارے دی اج دی رات قبول فرمائے سارے واسطے ذریعہ نجات بنائے وہ کسی بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کھڑے پریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے غلام مجتبہ غلام مرتضیٰ تے انہاں دی ساری ٹیم نے بڑی محنت کی تھی کہ ایک وریاسی صاحب ساڈے پنڈ ضرور آؤں تو انہاں دی محنت اج رنگ لے آئی انہاں دا گڑا باہر بھی گیا تے توڑ بھی چڑھ گیا جی الحمدللہ تو الحمدللہ میں پہنچ گیا سمندری دا وہ بھی بڑا ایک دور دراز علاقہ سی جتھے میں پہلے تقریر کر کے آیا اور یقین کرو آج میں نے 22 سالیں پہلی بار ہے کہ میں نے سمجھ نہیں آئی کتوں میں نے لے کے آئے نوجوان کیڑے کیڑے رستے سن اور میں کس مقام تے آیا میں نے بھی نہیں پتا کہ کیڑا علاقہ بندا ہے بہرحال میں ہوں زیادہ دیر تواڈی سمجھ خراشی نہیں کرنی اور تواڈا بالکل بھی زیادہ امتحان نہیں لینا میں تانوں جلدی جلدی مدینہ تے مدینہ تو کربلا تو مڑ مدینہ دیاں فضا وچ لے آنا ہے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بڑی معروف پڑھی اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا سا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے عرض کی تھی یا اللہ کیڑی امانت ہے اللہ نے فرمایا وَحَمَلْهَا الْإِنسان جنہوں انسان نے اٹھا لیا علماء فرما دیں کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا علماء فرما دیں اللہ دے عشق دی امانت سی عدل دے دہاڑے اللہ نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکتا تے میں چک لواں اللہ فرمائے بندیا تو کیویں اٹھاویں گا کمزور مخلوق ہیں آدم علیہ السلام عرض کی تھی یا اللہ میں چک لواں گا پر جی چکاون والا تو ہوئے شیخ سادی فرما دینے کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندے آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھائی کہ پار وال وکھیا ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا تو جو چکاویں گا میں چک لواں گا ایدہ ہی رنگ اللہ دے قرآن مجید اس آیت پیش فرمایا میں قرآن پڑھا تو تسی میں نے بلا سبحان اللہ بول کے وہ کھاؤ کہ کنی سبحان اللہ کٹھی کی تھی تو سا میرے واسطے بھائی اچھا تو سبھی ٹھیک بولے ہو پر ایک بار اسٹیج والے ادھر آئے نا دو سو کیویں حضور دا ذکر سن کے سبحان اللہ کھیلی جیڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے بولو سبحان اللہ نہیں یار لطف نہیں آیا رات 2 بجے بنو انج لگے 2:30 بجے کے ہون محفل شروع ہوئی ہے چلو میں دعا کرنا شاہ جی اے سارے علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحج کر کے آوے ہون جڑا ایس تو بھی زور لگا کے ہاتھ چوکے اچھا جا بولے رمضان شریف اچھا اپنے ابو نہ لمرہ کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے آج رات سوئے تے خواب چ کملی والا آپ ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے نا جے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ان کا میں تھے رکھیا جی بھائی خورے لنگر ہے کہ نہیں ہے جی وادو ہے وادو ہے بھائی وادو کہندے نے وادو لنگر ہے میں نو نہیں سی پتا وادو کنو کہندے نے وہ میں جدو کھڑ گیا تے میں پوچھنا لنگر ہے تو نکھنا وادو اے وادو سن کے میں نو پتا لگا کسی چنگی شاہدہ نہ ہے تو انہاں کہا جی وادو لنگر ہے سمجھتے تسی گئے ہو گے تے سیانے کہندے نے جدہ کھائیے ادا گائیے جدی امی نے دس کے بھیجے نا پترہ میں تنو ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالے اور سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ نہیں جڑا چکدہ نال دا بیلی چک جگا کے بولو سبحان اللہ
میرا جی کردہ فرشتے اگلے سال تک جھک جھک توڑی بستی وال آکھن آؤ بستی ہے جتھے ذکر مصطفیٰ ہوں دا سنی سبحان اللہ کہہ کے جان دے اللہ نے رجا فرمایا اِنَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا فأشفقنا منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیا اللہ چک لویں گا قدرت دیا بات دیا جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا یوسف ورگے پتر دیا جدائیاں سنیاں پہل گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ بک جاواں گا فرمایا کہ وچ چھالاں مارنیاں پہل گیاں عرض کی دیا اللہ مار دیواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دیواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا آرے ہٹھائیوں نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا طائف وچ پتھر کھانے پہل گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا نہ پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6 مہینے دا اسکر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی دیا اللہ ویکھ لواں گا فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیا اللہ پڑھ لواں گا قدرت دی آواز آئی جب سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے ابھی تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تینوں مسجود ملائکہ نہ بناواں تے منوں بھی رب کون آکھے اے بچہ چھوٹا ہوئے تے کام بڑا کر جائے تے باپ وچوں بڑا راضی ہوندا ہے پر بچے نو پیار دی جھڑک مار کے کہندا تینوں کالیاں وڈا ہو کے کر لویں انسان نے بھی جدو عشق دا بوجھ چکیا نا تے اللہ نے قرآن وچ پیار دی جھڑک ماری فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کولو تسی بولے نہیں تے میں کروا دینا سی سٹیج والے فرنٹ دیاں سواریاں جڑیاں انہوں سو جان تے میرا ڈرائیور کہندہ بدنوں نیند آ جاندی اس ڈرائیور نو ہے تے تسی وہ فرنٹ دیاں سواریاں تسی اچھا بولو کہ ڈرائیور نو نیند نہ آ جائے ہیں اچھا بولو اچھا ہاتھ چکے بولو محبوب سارے اندر سان جائیے سارے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے دل رکھی باغے پہاڑا سیسا بدیاں تے 1000 علامے کر جانی باغے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدیوں اینا چکیے باہوں پامیں کافر کین 1000 سر سجدیوں نہ چکیے باہو
سر سجدی انہا چکیے باہو پامے کافر کہن ہزاراں ہو اے اثر ظہر دی نماز پڑھنا یہ نہ تے اثر تو پہلے گھر چلے جانے اثر دی پڑھنا یہ نہ تے مغرب تو پہلے گھر چلے جانے مغرب پڑھنا نماز تے آیت عشاء تو پہلے اسی گھر چلے جانے پر او دی قدرت مطلوب سی کوئی انج دا ساجد بھی ہوئے جڑا سجدہ تے کرے پر سر نہ اٹھاوے او کربلا دے میدان چا پھر امام حسین نے آکھے سجدہ میں کرانگا قیامت نو میرے نبی نے فرمایا ہر انسان اس حالت چ اٹھے گا جڑی حالت چ مریا سی سارے قبراں چ اٹھن گے حسین سجدے چ اٹھے گا واہ حسین تیری عظمت و نثار حسین اس حالت چ اٹھنا جس حالت دے اندر انہاں نے اپنے مالک دی بارگاہ چ حاضری پیش کی تھی نوجوانوں اج اس حسین دا ذکر کرن لگے ہیں توجہ ہے میرے وال بھائی او حسین جڑا نبی دے موڑیاں تے سواری کرے او حسین جنہوں نبی کریم علیہ السلام اپنی زبان دے چوسے عطا فرماون ایک دن میرے نبی نے ایک کھجور کھا کے تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی مونچ ڈالی تے چوس رہا کیا تربیت کی تیسی ماما نے انہا بچے آنی علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں اے اوہی بچہ ایک دن نبی پاک تہجد دی نماز پڑھ رہے تھے اے بچے نے بھی آکے نا تے پیچھے کھلو کے تے نبی پاک دے اے اس طرح کر کے نیت کر لیں نماز پڑھ دے نبی پاک نے اس بچے نے پکڑ کے نا تے برابر کیتا تے بچہ پھر پیچھے حضور نے پھر کیتا برابر تے بچہ پھر پیچھے پھر برابر کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے حضور اس بچے نے فرماتے نے بیٹا میں تینوں برابر کھڑا کر دسا ہوندہ کیوں نہیں سائیں اس بچے جڑے جواب دیتا نا تو ہاڑی تے میری آج دی اس محفل دا پوری دا نچوڑ جملہ ہے بچہ نبی پاک دے رخ انور والویخ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیویں کھلواں امی نے تے دسیا کہ شب معراج تیرے برابر رب دا کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا اساں بول ہی نہیں سبحان اللہ اے اوہی بچہ جن نے میرے نبی دی کھجور دی گٹھلی چوس لی سرکار نو ادا پسند آئی تے میرے نبی نے ہاتھ چوک کے عرض کی تھی اللہم فقہو فی الدین عرض کی تھی یا اللہ سے بچے نو دین دی سمجھ عطا فرما یہ بچہ اوہی بچہ ہے جیڑا بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا دنوں ترجمان القرآن کہندے نے عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم او بچہ جیڑا قرآن دی تفسیر کر دے تے مولا علی فرماندے نے انج لگ دے جو باریک پردیاں پیچھے چھپ کے خدا دے رات پہ آویخ دے جنہوں ترجمان القرآن کیا جاندہ ہے او حضرت عبداللہ بن عباس میرے نبی دے چچے دا عباس دا بیٹا عبداللہ جڑا قرآن مجید دا پہلا مفسر میری ملت دے نوجوانوں او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی محمد دی زبان بھائی جڑا چوسا ہی نبی دی زبان اس حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دی عظمت نو کون بیان کرے تے زبان او جدے چ کدے خدا بولے کدے مصطفیٰ بولن اے ساڈا بچہ دنیا تے پیدا ہوئے نا تینوں کھجور دی گڑتی شہد دی گڑتی پر مولا علی آئے تے زبان محمد دی گڑتی سیدہ زارہ پاک آمان تے زبان مصطفیٰ دے چوسے گڑتی تے علی تے زارہ دے پتر حسن تے حسین آمان تے زبان مصطفیٰ دی گڑتی عرض کی تھی یا اللہ لوگاں دے بچے نو شہد تے کھجور دیاں مٹھیاں گڑتیاں جڑے نبی دے گھر دے بچے نے انہاں نو گڑتیاں مٹھیاں نہیں دینیاں آواز ہے دنیا والے میں بھی جگ چ بڑا کچھ مٹھا بنائے پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنایا جڑی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے میں تو سناما حسین دی گڑتی تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے رات دے 2:45 بجے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ ہی نہیں یہ تو تھوڑی مہربانی جو بولی جو اوچا بولو موتیاں نہیں اجے تے بابا جی میں کہہ رہے سن کہ میں تھوڑیاں ساریاں نعتاں یاد کیتے ہیں تے ایک نعت میں تھوڑی توہانوں ہی سنانی ہے جڑی تسی پڑھ دیو تو میں کہا جی پھر کدے جی انشاءاللہ اگلی محفل تو سنا گے جی انشاءاللہ تے جو او بھی شروع ہو جاندے تے پھر اجے گھنٹہ اور لگ جانا سی تے پھر تو ساکنا آسی صاحب اور فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دینی بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی
میں ہون تقریر کر کے آیا توڑے کھولا ہون توڑے کھول میں واپس سیالکوٹ جانا صبح پھر میں 2 آکے سمندری تقریرہ کرنی ہے پھر واپس جانا پھر سفر نہ جانے کنیا راتاں دا جگراتا زندگی مگر توڑی سبحان اللہ ہوندی ہے جڑی روزانہ میں نو تازہ دم کر دے دی ہے اے ساڑا بچہ بولے تے کڈا سونا لگ دے جنی بار بچہ بولے تے ماں انہی بار کہندی ہے صدقے جاواں باپ کہندہ قربان جاواں بہنہ کہندی ہے بلہاری جائیے ساڑے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا وہ دے محبوب دے بولن دیواری تے جڑی ماں نے صدقے جانا ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے ویڑے پہ واسدے باپ جنہیں قربان جانا وہ سر تے کوئی نہیں بہنہ جنہیں بلہاری جانیاں وہ بہنہ ہے ہی کوئی نہیں تے نبی نے بچپن چ روکے آسمان وال ویکھ کے عرض کیتی یا اللہ ہن میں بولیا تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز دائی سونے تو ایک باری بولتے صحیح اللہ نے رضا فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ إِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ وَقِيلِهِ يَا رَبِّ أُولَٰئِكَ هُمُ لَا يُؤْمِنُونَ اللہ نے رجا پر میں کملی والے کی آیا کہ صدقے جانا والی ماں کوئی نہیں برہاری جانا والیاں بہنا کوئی نہیں اللہ پر میں وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں تمہیں جگ قربان کر دے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو پیر میر علی شاہ گلڑی دا تاجدار فرما دے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو تے جے آنکھوں تے اسے نبی دی زبان کٹی مٹھی ہے ترجمہ کروا کے دے ماں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھولو سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے ہاتھ نہیں تُسی چوکو دے منو شک پہ جاندہ سو گے میں جاگ دی قوم نہ مخاطب ہونا ہے میں تو انہوں کربلا تک لے کے جانا سفر بڑا لمبا ہے اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ککھ سوادنا ککھ سوادنا مشری اندر ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اس شاید نلو مٹھی زبان تے جڑا حسین زبان مصطفیٰ دے لوے چوسے اے ساڑھے پنجاب چا بچہ ہوئے نا پیدا تے ابو دا دل کر دینو دادا گڑتی دے وے یا چاچا گڑتی دے وے ہے نا تے ماں دا دل کر دے یا انو نانا گڑتی دے وے تے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دیئے تو آنو پتہ ہی پا میں بولو نہ بولو پتہ سارے نا تے جے بیچارہ پولیکھے نہ چاچا گڑتی دے ہی لوے تے بچہ بڑا ہوکے شرارت کرے نا تے شاہ جی ماں بیبیاں چکے ایک بے کے کہن دی ہے اترا چاچے تے گیا ہے تے جے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کر لوے تے ماں بڑی راضی ہوکے کہن دی ماشاءاللہ ماموں تے گیا یعنی ساڑھے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جان دے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو جنہاں نو گڑتی محمد دی زبان دے چوسے ملے سانو سا محمد تے نہیں سی جانا تے ہور کی دیتے جانا پھر انہاں محمد تے جانا سی نا جنہاں گڑتی مصطفیٰ دی زبان دے چوسے لئی قومن آمد انہوں دساں جنہاں نے مصطفیٰ دی زبان چوسی ہوئے ایک دن امام حسن رضی اللہ تعالیٰ نو بیٹھے ایک بندہ کے کہندہ حضور میں نے گھر اولاد ہے بیٹیاں ہیں دولت اللہ نے بڑی عطا کی تھی مگر پتر کوئی نہیں کو وظیفہ دسو اللہ میں نے پتر عطا کرے جڑے سننی آندے نا آکے تے پیران کل تے علماء کل تے خطباء کل جا کے تے پیرانی زمن کو وظیفہ کو تبیز دیو جی اللہ میں نے پتر دے وے پتہ لگ گیا اے عادت سانو مدینے ہو گئی
اور پیران دے پیر حضرت امام حسن مجتبہ امام حسین دے بھی وڈے بھی شیر خدا دے پتر کو نے پوچھا حضور میرا پتر نہیں تے میں کو وظیفہ دو سنو بے اولاد لوگاں واسطے امام حسن دا وظیفہ امام حسن نے انہوں فرمایا استغفر اللہ پڑھیا کر آج بھی صوفیاء فرما دنے جیتے گھر بیٹا نہ ہوئے او میاں بیوی 1100 مرتبہ روزانہ استغفر اللہ پڑھن اللہ انہوں ضرور بیٹا عطا فرما دے او بندہ گیا نہ تے ایک ہو رہا کہ تے امام حسن نے کہندہ حضور میری کمائی چ برکت کوئی نہیں کو وظیفہ دو فرمایا استغفر اللہ پڑھیا کر تسی بھی جیڑا بھی کاروبار حیات کر دیو جیڑا بھی کاروبار کم کر دیو بس استغفر اللہ پڑھ دے دیا کرو ہاتھ کار والتے دل یار وال پھر بیک برکتا او گیا کہ ہو رہا گیا تو انہیں عرض کی تھی حضور میرے علاقے جب بارش نہیں ہو رہی تھی کوئی وظیفہ دو سو امام حسن فرما دے استغفر اللہ پڑھیا کرو او گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی میرے گھر جو بیماری نہیں جاندی حضور کو وظیفہ دو سو امام حسن نے فرما استغفر اللہ پڑھیا کرو او گیا کہ ہو رہا گیا انہیں آکھا حضور بارش نہیں ہو رہی تے میری کسانت فصل نہیں ٹھیک ہوندی فرما استغفر اللہ پڑھیا کرو ایک 5 بندے گئے تھے امام حسن دا مرغی دے کول بیٹھا سی انہیں عرض کی تھی لاجپال بیماریاں 5 تے دوائی ایک ہوئی بیماریاں 5 تے دوائی ایک ہوئی امام حسن فرما دے میں دوائی کولوں نہیں دیتی میں اللہ دے قرآن چوں دیتی ہے انہیں عرض کی تھی حضور قرآن کی کہندے امام حسن نے اس ویلے قرآن مجید ایک آیت پڑھی جو سبحان اللہ فرماؤ تو میں بھی پڑھا یا اللہ جڑا اچھا بولے ہاتھ چوکے بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہونے لگا پتہ نہیں جانا یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن جڑا اس تو اچھا بولے دی زندگی دے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے ماشاءاللہ امام حسن نے فرما اللہ کہتا استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا اللہ دے قرآن نے 5 بیماریاں دا ایو علاج دسے آئے او کہن لگا لاجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے وہاں او دی زبان چوس دارے ہاں جدے ہوتے قرآن نازل ہندارے ہاں محمد دی زبان دے چوسے لے لو بسم اللہ خوش رسولیا اور جڑے محمد دی زبان دے چوسے لے لین ایک دن نواں سوٹ پایا سفید رنگ دا عید دا دن تے امام حسن بیٹھے نوکرانی سالن دا کٹورا لے کے آئی اچانک نوکرانی ٹھوکر لگی تے او سالن دا کٹورا امام حسن دے کپڑے تے ڈل گیا اے جلال جا کے امام حسن نے اثر کر کے نوکرانی وال ویکھیا مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا سی تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا سی تائیوں صحابہ جدو نبی پاک تو اداس ہوندے سننا دروازہ نبی پاک دا کھڑکا مولا علی دا کھڑکا کے کہنا علی ذرا نبی دے دو اب دو ترے نو بار بلامی ایسا محمد دی تصویر مکھنی ہے انج کہلما کہ حسن مصطفیٰ دے 2 حصے کریے تے ایک دا نام حسن بان دائے ایک دا نام حسین بان دائے اچھا جدی صورت نبی ورگی سی او دا جلال بھی نبی ورگی ہو گئی امام حسن جلال نہ نوکرانی وال ویکھیا کہ نے سالن میرے کپڑے تو ڈول دیتے آپ نے جدو جلال نہ ویکھیا تے نوکرانی کم دی نگاہاں نیویاں تو انہیں نا قرآن دی ایک آیت پڑھنی شروع کر دی تھی پڑھا اچھا بولو سبحان اللہ لو بھائی کمیٹی والے تقریر اگلے سال سناوا گیا آج پر تو آڑے بندن میں سبحان اللہ دی جاز سے آ جاؤں گا انشاءاللہ نوکرانی نگاہاں نیویاں کر کے پڑھ دی کہن لگی والکاظمین الغیظ توجہ میرے پر رکھے جے نوکرانی نہ نگاہاں نیویاں کر کے کہندی والکاظمین الغیظ او جڑے مومن ہوندے نے نا غصہ پی جاندے نے امام حسن غصہ دے بڑا سی پر فرماندے نے چل جا میں غصہ پی گیا
نوکرانی اس آیت دے اگلے لفظ پڑھے کہنے لگی والعافین عن الناس کہنے لگی وہ جڑے مومن ہوندے نا غصہ بھی پی جاندے نے تو لوگوں معاف بھی کر دیندے نے امام حسن فرماتے ہیں جا میں غصہ بھی پی گیا تے تینوں معاف بھی کیتا نوکرانی نے اس آیت دے اگلے لفظ پڑھے کہنے لگی واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے نال پیار کر دے امام حسن فرمان لگے جا میں تینوں معاف کیتا نہ غصہ بھی پی گیا جا احسان کیتا تینوں آزاد کیتا فیصلہ آباد والے ہوں او جنہ دے نوکرانوں اینا قرآن ہوں دے جنہ دے بیڑے نازل ہوں دے انہاں نوں کنہ کو قرآن ہوں دے وہ جنہ دے بیڑے قرآن نازل ہویا انہوں نے کنہ کو قرآن ہوندہ ہوئے گا گڑتی نبی دیتی چوسے مصطفیٰ نے زبان دے دیتے کندے آتے مصطفیٰ کھڑامن او یارو دا ساؤنو دل کرے سیدہ زارہ دی گودی چا سو جائے کھیڑنو جی کرے محمد دے موڑے آتے چڑھ کے بہ جاتا ہے پھر او دی ہر ادائی نبی برگی توجہ میرے بات ادا نبی برگی کیونکہ نے گڑتی نبی کو لئی نبی تے جانا سی نا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے شاہ جی ایک دن ایک بندے نو تحفہ دیکھے تے مدینے بھیجیا انہیں کہا جا امام حسین نو دیکھیا وہ بندہ تحفہ لے کے جب دروازے چ پہنچا تے مڑ کے امیر معاویہ نو کہندا حضور میں چلا تے جاواں ہاں پر میں نو مدینے جا کے پتہ کی لگے گا حسین کیڑے نے آپ نے فرمایا مسجد نبی چ جاویں جڑا سارے جو سونا ہویا اونوں دے تو سونا ہی بڑا ہوئے گا او دی صورت ہی بڑی سونی توجہ بھائی چک والے او پکھی والے بھائی بیجا چھوٹو ایتھے ہی بیجا میرا پتہ بس سارے دی توجہ تیرے والے شام تو لے کے چوکھے گرا لے ہونے تو میں نے پتا تیرا دیاڑی چنگی لگی تیری لوگ دیاڑی لاندے نے تو رات لائی چلو باہر توجہ کرو بھائی میرے والے یہ دی بھائی خدمت کر کے جائیو سارے اللہ تعالیٰ سارے اندر رزق حلال کی شادگی تو میرے کو بھی لے کے جائیں بیٹھے تھے اتھے بہ جاؤں میرا پتہ توجہ بھائی وقت تھوڑا ہے میں اگر تو انہوں بار بار متوجہ کردہ رہے تو وقت اسے کم تے لگ جانا میرا دل کردہ جلدی تقریر زیادہ سنا لما سورت نبی ورگی تسیرت بھی نبی ورگی حج کرن دو میں ویر ایک دن مدینہ تو مکہ وال جا رہے تے راہ وچ بھوک لگ گئی امام حسن امام حسین نو کہہ لگے حسین کچھ کھامل لی ہے عرض کی تھی حضور کھان لی تو کچھ نہیں پر او ککھن دی کو کلی نظری آ رہی تے اجازت ہوئے تے کچھ لے کے آما فرمایا چل دو میں ویر کٹھے چل گئے دروازہ کھڑکائے تے مائی بڈیری باہر ہے امام حسن فرما دے مائی جیسی کعبے دے حاجیاں تے مدینے دے مسافرہ کچھ کھامن نو مل جائے مائی رون لگ پئی تے روکے تے آسمان بل دیکھ کے کدی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی مائی کہنے لگی میں بڑی غریب ہوں میرے گھر کھامن لی کچھ نہیں اتے مدینے والے دی سخاوت کسے وکھنی ہوئے تے رب کرے نصیبہ تے اس سال کٹھے چلی اسی رمضان شریف ہے مدینہ شریف تے افطاری دا منظر جدو وکھو نا مسجد نبی شریف ہے وہ لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے جدو افطاری کر دینا تے میرے ورگے درویش تھے کھلو کے آئی ویکھ دے ہوندے نے واو مدینے والے ہو او تسی 15 صدیاں دے بعد نبی دے پرونے نال لینا پیار کر دے ہو جدو کملی والا آیا ہوئے گا تو سا کتنا کوئی چاہ کیتا ہوئے گا وہ بھائی رو کے کہنے لگی میں بڑی غریب ہوں میرے گھر کا عمل لی کچھ نہیں معاف کرے آجے امام حسن فرمان لگے مائی جی اساں جانا کوئی نہیں تے کو پانی دا پیالہ ہی پلا دے ہو مائی کہنے لگی پھر جب 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ دھو کے نہ لے کے آواں امام حسن نے فرمایا جاؤ مائی جی لے آؤ مائی بکری دا دودھ لے کے آئی دو میں ویر جڑے ویلے دودھ پی کے ٹرے مائی رون لگ پئی کہنے لگی وے کیڑی ماں دے پتر کیڑی ماں دے لالو دسو وے ایڈے سونے ملنو جی کرے کتھے آواں امام حسن کہنے لگی اماں ملنو جی کرے مدینے آ جائیں کہنے لگی وے ہندے کون امام حسن نے فرمایا اما مدینے آویں تے محمد پتران دا بیڑا پوچھ گیا آئی ساڑھا ڈریس اسی محمد دے پتر اسی محمد دے لانا دو میں میر حج کر کے مدینے آ گئے ایک
ایک دن امام حسن نے اس مائی نو مدینہ دی گلیاں چ پھردا ویکھ لیا مائی بڑی بڑیری ہوگی مائی پہچانیا نہیں امام حسن مائی دی خدمت کی تھی تواضع کی تھی تے مائی ایک دن کہنے لگی پہ مڈیا میں میرے گھر کیوں نہیں جان دیندا امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درہم دیتے تسی نہیں بولے جمعے والے دن مسیحتے آنا ہوئے نا تے جھولی چ مسجد دی چ 10 روپے پانے ہوں تے اسی 20 واری سوچنے ہیں اتھے دودھ دا ایک پیالہ پیتا تے مائی نو 1000 بکری دیتی 3000 درہم دیتے مائی دروازے چ گئی تے امام حسن فرماندے نے مائی جی اے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے امام حسین بھی بڑے دن خدمت تبادو کی تھی تے مائی کہتی میں نو جان کیوں نہیں دے دے امام حسین نے بھی 3000 درہم تے 1000 بکری دے کے تے مائی دے کانے چ فرماندے نے مائی جی جی پہلے میرے گھر آؤں دے تے میں بہت دینے سن ہن زیادہ نہیں دے رہا کہ تیرے بڑے ویر نو اے نہ لگے میرے تو چھوٹا ہو کے میرے نہ بڑا سخی بن دے مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چ نکلن لگی مڑ کے کہنے لگی وینے دن خدمتہ کر دے رہے ہو پھر میں پہچانے کو نہیں کون امام حسن فرمان لگے اماں تو دا پیالہ پلا کے اتھے ہی بھول گئی ہیں اسی دو ترے محمد دیاں قیامت آلین دے اساں تینوں اتھے بھی نہیں بھولنا اساں تینوں جنت بھی نال لے کے جانا ہے مائی 2000 بکریاں لے کے جا رہی تے نالے پڑھ دی جا رہی پڑھئے بھائی رال کے ہاتھوں بندہ چکے جنہوں لگ دا میں نبی دی آل دے صدقہ کھانا تے ہاتھوں تھلے نہ کرے جے ایتھے ہی رکھیا جے کھڑے کرو بھائی آجے میں شروع ہویا تو سارے مل کے تھے میرے نال پڑھو بڑا لجبا ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجبان ہے تیرا گرانا یا بھئی بڑا لجپال ہے تیرا گرانا پھر بولے جے یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا اے پتہ میں کیوں چاہنا کہ سارے رل کے پڑھئے ساڑھے دروازے سویرے منگتا ہوئے نا وہ کہندہ گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے نا گھر والا تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے اور نہ توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی گل تے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے تے میں تو کہتی یا اللہ جے تیرے کلو منگنا ہوئے اللہ فرمائے جے تو آکھنا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمائے واللہ خیر اللہ فرمائے میں اللہ ہی خیر ہاں یہ آکھے ربا تیرے کاروبار دی خیر تے اللہ فرماندہ کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشو دا کہ ربا تیرے بچیاں دی خیر تے اللہ فرماندہ لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے ربا تیرے کلو کیویں منگنا ہے اللہ فرماندہ میرے تے کوئی نہیں پر ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگدا ہوئی جو منگے گا دے دے مانگا جڑا آیا نا نبی پاک دے بوے دا مگتا بن کے تے لین آیا نبی پاک دے دیدار دی خیرات او منگے میرے نبی دے بچیاں دی خیر کملی والا ایڈا سخی خالی نہیں جان دینا ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال پڑھنا ہے بڑا لجپال ہے تیرا گرانا تو سارے ہاتھ جو کے لہرا کے پڑھئے بڑا لجپال ہے تیرا گرانا یا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا آج اسی اس حسین دا ذکر کا نواز دے کٹھے جدی صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی اور جنہ گڑتی مصطفیٰ دی زبان دے چوسے لے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالی عنہ
رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دوترے جدو آئے نا کربلا دے میدان چ لاڈاں دے پلے ہوئے بٹ سب میں چینج کر لوں میں بہت تنگ کرتا امام علی مقام جدو کربلا دے میدان چ آئے آپ نے نانے مصطفیٰ دے دین تو ساریاں قربانیاں پیش کی جڑے درخت نو 18 سال بندے پانی دیتا ہوئے وہ درخت کٹن نو جی نہیں کرتا تے جڑے پتر نو 18 سال پالیا ہوئے حسین نے اس ہونا جا علی اکبر بھی 18 سال دا پال کے دین تو قربان کرا دیتا 6 مہینے دا اصغر نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حجی کا جا کتب فرید گرامی قدر 6 مہینے دا اصغر بھی قربان کیتا تے بارو باری سارے مڑبار حسین دا آیا میرے امام علی مقام جدو کربلا دے میدان واللادہ دے پلے ہوئے تھے زبان مصطفیٰ دے چوسے لین والے جدو ٹورن لگے نا اچانک خیمے چو آوازیں تو انو اپنی دا واسطہ آجے نہ جائے مڑ کے ویکھیا کون پہ پکار دیتے حضرت بی بی رباب دی آوازیں حضور آبے کو نکی جی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے 7 سال دی بیٹی امام علی مقام دی سکینہ نام لاڈاں دی پلی بچی تے مدینہ دی شہزادی او بچی مدینہ ٹوری تے پیدل مکے 300 میل دا سفر کر کے آئی اور روئی نہیں او مکے تے ٹوری کربلا آئی او بچی نہیں روئی پانی بند ہو کے او بچی نہیں روئی 10 محرم آئی او بچی نہیں روئی او دے چاچے دے بازو کٹے گئے او بچی نہیں روئی قاسم دیاں پسریاں ٹوٹ گئی او بچی نہیں روئی عباس دے بازو کٹے گئے نہیں روئی اکبر دی جوانی لٹ دی ویکھی نہیں روئی اسگر تا پنگوڑا خالی بے کے مانو غش آ جاندے پر وہ بچی نہیں روندی وہ کیوں نہیں رونگی اس واسطے کہ کدھر میرے بابا نہ رو پین میں بابا دی لاڈ لیا میں رو پی تے بابا رو پین وہ بچی نہیں روئی انہیں ضبط کر کے رکھیا پر جدو بابا ٹورے نا وہ دے ضبط دے بندر ساری ٹوٹ گئے تے بچی چیخ مار کے ماں دی گوچ بے ہوش ہو گئی میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پلان دے سکتے پوچھا بچی نو کی ہویا انہاں کہا اسی صاحب دا ابو دبئی ٹور گیا باپ نو جاندہ وے کہ بچی بے ہوش ہو گئی انہیں 2 سال بعد آنا ہے میں نو خیال آیا تے ابو نے آ جانا او کی میں روئی ہوئے کہ جنہوں پتا سی ابو آنا ہی کوئی نہیں او کربلا میدان چکی میں روئی ہوئے کہ سیدہ نے عرض کی تھی حضور سکینہ نو ہوش نہیں کرا جاندے میری ماں بیٹی نو گودی چ لے کے نہ تے ہوش کرا رہے فرمایا اٹھ سکینہ بیٹی بابا بیکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں آنے سکینہ نو ہوش نہیں آ رہا وہ تیاں والے ہوئے نہ تیاں نو پیوان تے بڑے مان ہوں دے اے بڑی عید گزری نا بیٹیاں پا میں چھوٹیاں ہون پا میں جوان ہون اے ویران تو کپڑے نہیں ایتے مانگ دیاں ابو کھلو مانگ دیاں کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ بھائی بہنہ نو انکار کر بھی لئی دینے پر باپ تیاں نو نہ نہیں کر دے آج بھی کو بھائی بہن نو چھڑک مارے تے وڈیرا جب باپ ہی تڑپ کے کندہ خبردار میری تینو چھڑک کوئی نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جو ہے ایک گل سن کے تیاں دے مان پیوان دی ذات ہور بد جا دے یار آج بھی کدے باپ اپنی بیٹی نو اپنے سسرال فون کر کے کبھے نا میں تینو ملن ہونا ہے سارے محلے دیاں بچیاں نو پتا ہوندہ جو فلانی دے بابے ملن ہونا ہے تیاں نو پیوان دے چائی وکھرے ہوندے ادھی رات ویلے باپ گھارا بے پتر ستے رہندے تیاں پیوان دیاں راؤں ڈیک دیاں کدو میرے بابا نے ہونا جبانوں اتے یتیم کسے کو لوگ پوچھو نا کہ باپ دی قدر کی ہوگی کو کسے دے بچے نو تھپڑ مارے تے کہندہ میں اپنے ابو نو دسانگا پر یتیم تے اے بھی نہیں کہہ سکتا میں ابو نو دسانگا او کنو دسے باپ بچے نو بازار لے جائے تے بچے نو باپ نل ٹر دیاں انج لگتا جی سارے بازار دے کھلونے ہی میرے ابو میرے نال نے میں نو سارا ہی لے دین دیا تے جڑا ہو بھئی یتیم او کنو کوے تے کدے تے مان کرے سکینہ نو تے بابا تے مان ہی بڑا سی
سکینہ جدو بابا جاندے ویکھے بے ہوش ہو گئے، میرے امام فرما رہے اٹھ سکینہ، ساری زندگی بابا بابا کہے گی۔ سکینہ نو تے ہوش نہ آیا، پر شمر دی آواز حسین کر جلدی کر باہر آ۔ میرے امام نے سکینہ نو زینب دی گود رکھیا، فرمایا میں چلے آؤں تے میری سکینہ نو رون نہ دیا۔ میرے امام آ کے سواری تے بیٹھے، سواری نو مہمیز لگائی، ایڑی ماری سواری ٹر دی نہیں۔ میرے امام نو خیال ہے سواری کیوں نہیں ٹر دی؟ میرے امام نے دیکھا کہ گھوڑا مڑ مڑ خیمے والا ویکھ دے۔ تیاں والے میرے امام نے جدو مڑ کے خیمے والا ویکھا نا کلیجہ پھٹ جاتا ہے۔ نکی جی سکینہ نو ہوش آ گئے، سیدزادی پردہ دارے تے خیمے چوتے نکل نہیں سکتی۔ اس بچی نے خیمے دی اوٹ چ نکے نکے ہاتھ جوڑے۔ سکینہ رو کے بھی آخ دیئے پاپا یا جین آ جایا بابا سکینہ مر جائے گی، کہن لگی وے گھوڑیا بابا لے کے نہ جائیں، میں تے اجے بابا رج کے بے کھئی نہیں، میرا چاچا یا پاس گیا یا جے نہیں آیا، میرا ویر اکبر گیا نہیں آیا، اجے تے میرا اسکر نہیں آیا، بابا لے کے نہ جائیں۔ میرے امام گھوڑے تو زمین پہ آ گئے، آکے سینے لا کے فرمایا سکینہ ندیے رونا، نی سکینہ اج نہیں کری رہو۔ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا پردیساں وچ لے آکے تیاں نال بھی اج نہیں کری رہو۔ فرمایا سکینہ رونا، ندیے میں پانی لے کے آنا۔ سکینہ گھٹ کے جب مار لے آؤ، کہن لگی بابا میں نہیں جان دینا، میں پانی بغیر رہ سکنی ہوں، بابا باج نہیں رہا جانا، بابا نہ جایا جائے، ابو کنو آکھاں گی، کدے نال مدینے جاواں گی، میں کدے سینے تے سواں گی۔ فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائے، کہن لگی امی نال تے اصغر سو جائے۔ فرمایا سکینہ مدینے دیاں گلاں نے، نی کربلا دے قانون بدل گئے نے، ان تے امی نال سویا کریں گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا۔ ہاتھ جوڑ کے کہن لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے، اے جاندیاں دس جاؤ یتیم کنوں کہندے نے۔ فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہن لگی بابا خیمے چ سارے پہ آکھ دینے سکینہ یتیم چلی ہے۔ فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے، او بچہ یتیم ہو گئی۔ سکینہ گھٹ کے جب مار لے آؤ، کہن لگی بابا میں نہیں جان دے رہا، بابا یتیم تے نکرہ چھوے کے رو دینے، بابا یتیم کدہ نہ لگ جاندے، جنہ دیاں دے باپ مر جان انہوں تے پوچھ دائی کوئی نہیں، جنہ دیاں دے باپ مر جان او تے بھی راکھ لے دیاں نے، میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں۔ میرے امام روئی جا رہے، نوجوان سکینہ چیخا مار دیئے، اے دھرتی لردی تے تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ، بابا بابا کہندی کہندی جب رو پئی پاک سکینہ۔ میرے امام نے فرمایا زینب بارے آؤ، سکینہ نو خیمے چلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے۔ سیدہ زینب کھج کے سینے نہ لے اتارے آؤ، نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی پھپھی اما دو گھڑیاں ٹھہر جاؤ، بابا ویکھ لین دے، تینوں ویر نہیں لبنا، مینوں بابا نہیں لبنا۔ سیدہ زینب خیمے وال جا رہی آؤ، فرما دیئے شالا مرمنا کوئی ویر کسے دے، تے
نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا دا لینا میرے امام اپنی لاڈلی سکینہ نو روندیاں چھڑ کے کربلا دے میدان سجدے چ سر قربان کیتا تاکہ میرے تے تہاڈے تک نبی دا کلمہ پہنچ جائے اب مسجد میرے تہاڈے تک پہنچ جائے اسلام پہنچ جائے پھر سارا جسم حسین سخی دا تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا میرے امام دے بعد شہادت دے بعد نوجوانوں انہاں خیمیاں نو اگاں لا دیتیاں یزیدیاں ظالمیاں سیدہ زینب خیمے چ اثر دی نماز پڑھ رہی واہ زینب تیری عظمت تو صدقے جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے زینب سجدے بھی کرتی سے امام زین العابدین فرما دے اسی مدینی اٹھورے کربلا گئے تے کربلا تو مڑ مدینے 6 مہینے لگے قربانیاں دے دے فرما دے نا 6 مہینے چ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا آج کربلا والے دا پیغام نوجوانوں اثر دی نماز سیدہ زینب پہ یہ پڑھ دیاں تے اچانک ایک ظالم آیا تے سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا خون دا فوارا حسین دی بیٹی دے کنہ چو نکلے دوڑ کے پھپھو دے خیمے چاہیاں تے سیدہ زینب نے ادھر سلام پھیرے تے سکینہ کہندی پھپھو اب ایک ظالم میرے کنہ دیاں والیاں لے گیا سیدہ زینب نے ادھر سلام پھیرے تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی سیدہ زینب نے سکینہ نو تے گودی چو ڈٹا کے فرمایا یہ صابران دی بیٹی یہ صبر کر وہ عورت پانی دا پیالہ عرض کر دی حضور ہے میرا پانی قبول کرو پانی والوے کے سیدہ زینب رو پہیاں تے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ہی ٹور جائے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاتا وہ بی بی رو کے عرض کر دی سید زادی ہے میں کوئی بیگانی تھے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حردی بیویاں خون دے کے کربلا چھ حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چھ حصہ پہ جائے سیدہ زینب بڑی دیر پانی والویخ دیا رہی ہوتا نہ نہیں لگایا خیال آیا زین العابدین میرے حسین دا پتر بیمار ہے 3 دن گزر کے بے ہوش ہے ان پانی نہ پلاوا چمڑے تے بستر تے حضرت امام زین العابدین لیٹے تے سر چک کے گودی چرا کے فرما دیا پترا تو یتیم ہو گیا لبن پانی دا پیالہ لگایا تے پیالہ ہٹا کے زین العابدین فرما دینے پردیسیاں نو پانی پلان والے کون ہے فرما دیا اکھاں کھول تیری پھپھو زینب آئی پیالہ ہٹا کے زین العابدین کہہ دینے پھپھو تو سب پانی پیتا ہے کہ نہیں فرما دیا پتر تو چھوٹا نہ پہلے تو پی لے انہا صابرہ دا صبر ویخ امام زین العابدین کہہ دینے پھپھو اماں جب پہلے چھوٹے ہیں پینا ہے انج نہیں کر دے میری چھوٹی بہن سکینہ نو پانی نہیں پہلے پلا دے دے سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ کھل جائی تے لبا نہ لگا کے فرما دیا سکینہ بیٹی پانی پی لے تے سکینہ بھی اگو بول کے کہندی پھپھو جب پانی پلانا ہے تے میرے ویر زین العابدین نو پلاؤ ہوش بخار ہے فرما دیا یہ پانی لے کے گئی سا پر وہ کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پکڑیا کربلا والے دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہن لگی پھپھی اماں جے پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا ریت نے پانی چوس لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہوندیاں او نہ زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹریں گے او دین دنی دے سائیں نوجوانو ادھی رات میں دویلہ تے سیدہ زینب فرما دیا سکینہ نظری نہ آوے کدھر فرما دیا میں خیمے چے ویکھے تے نظری نہ آئی تے میں کربلا دے میدان وال دوڑی رات دا اندھیرے تے فرما دیا میں ویکھے سیدہ سکینہ ریت تے بیٹھ کے نہ تے اس طرح کر کے تے
ریت پہ پھول دیے. قریب آ کے فرما دیا سکینہ بیٹی کی پہ کرنی ہے؟ تے رو کے کہندی پھپھو میں اصغر نو پہ ڈھونڈنی ہے، ابو نے ایتھے کدھرے دفن کیتا سی، منو لوری دینی. سیدہ زینب فرما دیا اٹھ کے نہ سکینہ دوڑ کے تے امام حسین دے قدمہ چ جا کے لیٹ گئی. فرما دیا بیٹی کی پہ کرنی ہے؟ عرض کر دی پھپھو نیند آئی نا تے بابا دے سینے تے سونی ہے. فرما سینے تے سون والی ہے قدمہ چ کیوں لوٹی ہے؟ کہنے لگی پھپھو بڑا ڈھونڈیا سینہ تے ملے ہی نہیں، ظالمہ تیر مار مار کے میرے بابے دا سینے چھلنی کر دیتے تے بابا دے قدمہ چ لیٹ گئی. سیدہ زینب کھچ کے جدو خیمے واللہ کے جا رہی ہے تے سکینہ مڑ کے کہندی ہے بابا خیمے چ پھر جاواں گی جے وعدہ کرو روز سینے تے سلان آیا کرو گے. وہ کیڑا ظلم ہے جڑا آل رسول نے برداشت نہیں کیتا. سارے ظلم یزیدیاں نے مصطفیٰ دے پترہ تے کیتے، آل رسول تے کیتے. نوجوانوں جدو قافلہ یزید دے دربار چ پہنچے نا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری. ایک صحابی رسول بیٹھے تڑپ کے فرما دے نہ مارو ظالمہ نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھے. یزید کہندا تو نبی دا صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے گا. فرمایا لانتیا صحابی دا ادب کرنا ہے تے او دا کر دے نہیں جڑا محمدی زبان دے چوسے لے کے تے موڑیاں تے کھیڑ کے جوان ہویا. امام زین العابدین بیڑیاں تے ہتکڑیاں پا کے جدو یزید دے دربار وچ پیش کیتا گیا تے یزید امام حسین دے سر والی اشارہ کر کے کہنے لگا او ویکھ تیرا ابا ہار گیا تے میں جیت گیا. امام زین العابدین فرما دے نے کس طرح؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ پیا تے میں تخت تے بیٹھا او ویکھ میرے ڈھول پہ وج دے. ادھر دمشق دی جامع مسجد چو اذان دی آواز آئی اشہدو ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں کھرکا کے فرما دے اذان دین والے تو نواز محمد دی قسم میں تھے چپ کر جاؤ. وہ چپ کیتا تے آپ یزید نو فرما دے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ ساڑھے نانے دا نا ہے؟ یزید تو گل نہ بنی کہندا نانا تے تو ہاڑا ہی ہے. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے. پوچھدا کیویں؟ فرمایا میرا باپ کو تیرے تخت نہیں لڑے. فرمایا نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد تے موڑیاں تے بیٹھ جائے. فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے. تے یزید کہندا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے، مسجد بند ہو جائے، اسلام بند ہو جائے، قرآن بند ہو جائے. میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے. فرمایا ظالمہ تیرے ڈھول کل بند ہو جانے، تیرا تخت کل مٹ جانا. ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی، کل بھی ہونی تے قیامت تک ہوئے گی. تے جب تک مسجد مینار چو اذان دی آواز آندی رہے گی تو ہاری آئی رہے گا تے حسین جتے آئی رہے گا. جڑی ہن فجر دی اذان ہومن لگی ہے نا اے اذان دس دی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا. اے اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، اے حسین دی فتح دا نکارہ بھی ہے. نہیں او پھر کدے سنا مگر محرم شریف چنی میں سنا دا ہوں دا آج پھر شہادت سنا لی بس کافی ہے بھائی. امام زین العابدین جدو مدینے آئے نا کربلا تے خلیفہ عبدالملک بن مروان نے حضرت امام زین العابدین نے کدن قید کیتا تے بیڑیاں پائیاں. امام زہری امام زین العابدین دا شاگرد جیل وچ نال ہی قید سی تے بیڑیاں والوے کے کہندا تسی سیدو اسی غلامہ تے بیڑیاں سیدو منو پا دے. امام زین العابدین انج بیڑیاں والوے کھا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں. زہری حیران ہو کے عرض کردہ لاجپال اتھے تے بیڑیاں انج توڑیاں جے تے اتھے کربلا چو بیڑیاں پا کے تے او دمشق تے ملک شام دے قید خانیاں تک آگے اتھے کیوں نہیں سن توڑیاں؟ سونا حسین دے پتر دا بیان آپ نے فرمایا اتھے تیری میری گل ہو رہی ہے اتھے او دی تے ساڑی گل ہو رہی سی. اتھے ساڑی تے او دی گل ہو رہی سی. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی. آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول. ایک توڑی مسجد امام